نو تیار نہیں، پر جسلے تعاون منہ وکھاوے وقت جائز ہوئے نا، جسلے تعاون آ جاوے نا کہ موتاں ویکھن آس پاس ٹھا پھا ملک الموت لا دیتی ہے، پھر یاد آویندا ہے بھی جے میلاد منائیے تے ٹل وینی مصیبت۔ مولوی اشرف علی صاحب تھانوی دے دور وچ تعاون پیا، دڑا دڑ موتاں واقع ہون لگ پئیاں، وہ سوچیا بھی ایہو جے اوکھے ویلے مصیبتاں دے ویلے رب دے قہر تے جلال دے موقع اتے لوگ نبی پاک دی شان وچ قصیدے لکھدے ہن، درود دے موضوع تے کتاباں لکھدے ہن، آپ دیاں شاناں بیان کردے ہن، تے میں بھی کوئی اس قسم دا کم کراں تاں جے اے مصیبت ٹل جاوے۔ آپ اور نبی پاک دے میلاد دے موضوع تے کتاب لکھنی شروع کر دی تے کہندے اتفاق نال او مہینہ بھی ربیع الاول دا جس وچ میں لکھنی شروع کیتی تے جداں دی لکھنی شروع کیتی اس وقت تو لے کے 9 مہینے گزر چلے نے، میرے پورے ضلع تھانہ بھون وچ کوئی موت تعاون نال نہیں واقع ہوئی۔ آس پاس تعاون نے تباہیاں مچا دیتی، گھراں دے گھر صاف کر دیتے، اور میرے پورے ضلع دے اندر تعاون نال کوئی موت واقع نہیں ہوئی۔ اگے حسن زن ہے کہ اس کتاب دے لکھیا اے مصیبت ٹل ویسی، عذاب ٹل ویسی، تے ہن میں تجربہ کر چکا، 9 مہینے گزر چکے، کئی موت تعاون نال واقع نہیں ہوئی، تو میں یقین نال کہہ سکتا کہ ساری برکت ہے اس کتاب۔ مولوی صاحب قلم نال کاغذ تے لکھ رہے، ہوا اس سیاہی نو چھو کے پھیل رہی ہے، پورے ضلع وچ ہوا پھیل دی ہے تے وبا ختم ہو جاندی، اے بیماری اتھوں ٹل جاندی ہے۔ اور جے تیری سیاہی جڑی کاغذ تے قائم ہو گئی ہے، اس نال ٹکرا کے ہوا اٹھے تے فضا چ پھیلے تے جتھوں تک پہنچے اتھوں وبائی ختم ہو جان، تے جے زبان نال اوہ چیز بیان کر دیتی جاوے تے منہ دی ہوا اس ہوا چ پھیل گئی تے وہ تمام علاقے چ پھیل جاوے، تے کیا ایدی برکت کوئی نہ ہو سی، اتھے وبائی کوئی نہ ٹل سکے۔ نالے ایک گل ذہن وچ رکھو کہ جے میلاد دے موضوع تے کتاب لکھی جاوے تے پھر تعاون ٹل جاوے، وبا ٹل جاوے، تے اے عمل رب نو پسند ہویا کہ کوئی نہ ہویا؟ رب نے اپنا قہر دور کر دیتا، عذاب دور کر دیتا، کتاب لکھن میلاد دے موضوع تے اے مصیبت ٹال بن گئی، مشکل کشا بن گئی، حاجت روا بن گئی۔ تے جے کتاب اس موضوع تے لکھنا مشکل کشا تے حاجت روا ہے تے زبانی بیان کر دینا پھر وبائی دا موجب ہو جاتی۔ پتہ لگا جدوں اے عمل یعنی اس موضوع تے کتاب لکھنا اے اللہ نو پسند ہے تے کتاب لکھی جاندی ہے، تائیوں بھی لوگ پڑھن، اے معلومات ذہن وچ رکھن، انہاں نو اگاں بیان کرن، پڑھاون۔ تے تھانوی صاحب بھی وہ کہندے کہ گھراں وچ رکھو اینو تے اے بیوی بچیاں نو بٹھا کے تے پڑھایو اس نو، جے گھر وچ بہا کے انہاں نو پڑھانا جائز ہے تے منبر تے بیٹھ کے کوئی عالم سارے جمعے دے حاضرین نو سنا دے پھر ناجائز ہے۔ جلسے دے اندر کسے کتاب دے مضمون نو پورے حاضرین دے سامنے سنا دے پھر ناجائز ہے۔ 7 حدیثاں سے نور دیاں لکھیاں، نبی پاک نور ہیں، 7 حدیثاں حضرت جابر والی، ان اللہ قد خلق قبل الاشیاء کلھا نور